جنہیں ویلے میرے محمد دی پاک ذات پہ صلاۃ و سلام دیواری ہے اللہ نے اعلان فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی فرمایا ہن بات میرے محمد دی عزت دیئے بات میرے محمد دے صلاۃ دیئے بات میرے محمد دے سلام دیئے فرمایا فرشتیوں آدم صفی اللہ دے سجدے ویلے صرف فرشتیاں کو حکم میں دیتا ہے اور میرے محمد دی عزت دیواری ہے اور میرے حبیب دے شان دیواری ہے فرمایا فرشتیوں میں تو کوئی حکم نہیں دا یصلون علی النبی میرے پاک محمد دی ذات پہ صلاۃ پڑھو رب کعبہ دی قسم بے نیاز وحدہ لا شریک رب فرمائے دے میرے پاک محمد دی عظمت پہ صلاۃ و سلام دے اندر فرمایا فرشتے جی جماعت بھی موجود ہے وحدہ لا شریک رب العالمین دی ذات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدر عظمت مصطفیٰ چیواز نال بولو چیواز نال آکھو سبحان اللہ عظمت صفی اللہ دیتے صرف فرشتیاں دی جماعت اور جنجھے ویلے پاک محمد دی عظمت دیواری ہے یہ نا اللہ فرمائے فرشتیوں تسا بھی صلاۃ و سلام پڑھو میں خدا بھی اللہ ہوتا صرف چیواز نال تو قرآن دسے دے عظمت مصطفیٰ عزت مصطفیٰ واحد ایہو جا موضوع ہے جندے وچ لا شریک رب بھی شریک تھی اللہ ہوتا صرف چیواز نال اس واسطے قربان جاواں عزت مصطفیٰ دا مطالعہ کرو تے بے نیاز قرآن دے اندر اعلان فرمائندا ہے فرمائے لے تو مینوں باللہ ورسولہ وتعزروہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا اللہ نے قرآن کے اندر اعلان فرمایا میرے محبوب محمد کی عزت کرا ہے میرے پاک محمد نے شان دا پرچار کرا ہے رب کعبہ دی قسم اللہ نے اپنے پاک محمد کو کیا مقام عطا فرمائے رب دا نبی نام موسیٰ علیہ السلام ہے رب دا کلیم رب دے نال دل مشافہ بلا واسطہ کر بات کرنا والا رب دی بارگاہ دے اندر عرض کیتی رب پیارے او میرا ربا میں کو اپنا دیدار کرا اپنی ذات دے دیدار نال فیضیاب فرما رب دا قرآن نسید لن ترانی میرے پیارے کلیم میں کائنات دے اندر وہ اکھ پڑھائی کائنی جڑی اکھ میں مولا دی ذات دا دیدار فرماوے بغیر حجاب دے کوئی اکھ میں کو دیکھ گھنے لا تدرکہ الابصار فرمائے او اکھ کائنات دے اندر میرے محمد دے علاوہ اور کہیں دی اکھ کائنی توجہ فرماونی موسیٰ علیہ السلام رب دے کلیم عرض کریں بے نیاز ربا میں کو شرف عطا فرما عزت عطا فرما اپنا دیدار کروا بے نیاز نے فرمایا لن ترانی رب کعبہ دی قسم جے رب دے موسیٰ نبی کلیم نے عرض کی تھی بے نیاز دا قرآن رسے دے رب نے حکم دیتا توجہ فرماونی ہے فرمایا اگر تو سادہ دیدار کرنا چاہنی والآق حضور مقام تے والآق حضور مقام تے رب دے کلیم پہنچے اللہ دے قرآن دا منظارے فلما تجلا ربہ فرمایا جدا رب تعالیٰ نے اپنی ذات نہ دکھائی بلکہ اپنا تجلا حضرت موسیٰ علیہ السلام دے سامنے پیش کیتا موسیٰ سائے کا کوہ طور پہاڑ سڑ گیا موسیٰ علیہ السلام رب دے جمال دے جلوے دے اندر مستغرق ہو گیا رب کعبہ دی قسم تجلا دیکھ کراہی
اگو کوہتور پہاڑ تے مستغرق ہو دیا موسیٰ علیہ السلام بھی شان والے صدقے ونیا پاک محمد تیری عزت کو صدقے ونیا حبیب تیرے شان کو تچلا موسیٰ کلیم اللہ دیکھے آنکھو کھرا موسیٰ سائے کا رب دا قرآن اعلان فرماوے قربان جمع جرا تیرے تے میرے پاک محمد دیوانی ہے اللہ دا قرآن نصیب ہے فرمائے سمدنا چاہ کے بولو ذرا سبحان اللہ اللہ دے جمال کو دیکھن دی خاطر موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ عرض پہ کریں دیں قرآن بیٹھا کریں دا کوئی قصہ تے کہانی نہیں قرآن دے جملے عرض بیٹھا کریں دا اگر موسیٰ علیہ السلام رب دی بارگاہ عرض کریں میرا مالک اپنا دیدار کرا کہ رب فرماوے لن ترانی میرے پیارے موسیٰ تو ساری ذات نہیں دیکھ سکدا تو ساری ذات نہیں دیکھ سکدا نہیں دیکھ سکدا صدقے نوانیا پاک محمد تیری عظمت تے کروڑا سلام آکو موسیٰ علیہ السلام منگے تے رب معراج کراوے میرا پاک محمد مکے چ آرام کرے تے رب فرماوے حبیب تو آرام کر بزم کائنات سجا کے جبریل کو کانڈھی بنا کے 70,000 فرشتوں دی جماعت جنتی براق نال بھیج کراہی میں رب فرمیدہ ان اللہ قد اشتاقا الی لقائکا حبیب میں رب ہو کے فرمیدہ میں خدا ہو کے تے محمد دی ملاقات اللہ ہوتا صحیح اچھی بات رہا اچھی بات نہ لکھو درہ سبحان آؤ عرشات اج سونیا ڈھلی سبحان اللہ نہیں اچھی بات نہ بول جڑے نبی دی عظمت چلا سن تو چھک کے بولو آؤ عرشات اج سونیا میں ہم مشتاق دیدار دا آؤ عرشات اج سونیا میں ہم مشتاق دیدار دا میرا دیدار منگ دل نبی میں ہاں طالب دل دار دا حدیث دا ترجمہ سادے انداز دے اندر بڑی ذوق طبعی خاطر کیا پڑھنا سارے نبی عشق دے اندر جھوم کے جا پڑھو آؤ عرشات اج سونیا میں ہم مشتاق دیدار دا میرا دیدار منگ دل نبی میں ہاں طالب دل دار دا او چندری تار سبھے رک ونو سرکار کا سار چھک ونو او چندری تار سبھے رک ونو سرکار کا سار چھک ونو متا رحمت کنو چک ونو کفر لازم انکار دا میرا دیدار منگ دل نبی میں ہاں طالب دل دار دا آؤ عرشات اج سونیا میں ہاں مشتاق دی
نبی دی عظمت ہاں ٹھرے ہر جا کے بولے سبحان اللہ مجبوری دا سودا نہیں محبت دی بات ہے اونچی بات نہ اوے نظری کائنات کوئی کرائی سالاں دی رات رب نے بنائی تیری خاطر اے محفل سجائی تیری خاطر اے محفل سجائی ہووے دورہ سرکار دا میرا دیدار منگ دل نبی میں ہاں طالب دل دار دا آؤ عرشاں تے اج سونیا میں ہاں مشتاق جواد نالا کو سبحان اللہ رب کعبہ دی قسم حضور مکہ دی دھرتی تے آرام فرما معراج دا مہینہ ہے حضور دے معراج دا مہینہ ہے رجب المرجب دے اندر میرے محمد دی پاک ذات کو رب نے معراج کرائے دو چار جملے حضور دے معراج دے توجہ نال سماعت فرماؤ موسیٰ کلیم اللہ رب دی بارگاہ چ ونجن تے ون کے عرض کرن میرا اللہ دیدار کرا تے رب فرماوے حبیب رب عالمی دا سوال کرے وہ کلیم آدم تے جڑا مکے وچ آرام کرے تے رب فرماوے جبریل میرے محمد کو گھننا کو میرا حبیب قربان جاوا حضور آرام فرمائن قرآن دا مزاج پڑھو قرآن سنو رب دے قرآن کو سمجھو حضور دا معراج حضور صلی اللہ علیہ وسلم دا مزاج ہے حضور جنہویل رات لوگ سمجھن ہا اللہ دا قرآن نسل یا ایوہ المسملو قم اللیل الا قلیلا یا ایوہ المسملو قم اللیل الا قلیلا نصفہو ومن قسمنہو اوزد علیہ ورتل القرآن ترتیلا قربان جاوا جنا روگ رات دا آرام فرماوین ہا میرا پاک محمد اپنے رب دی عبادت دے اندر رات ساری عبادت دے اندر قیام فرما چالاو چوچی وادنا چھک کے بولو ذرا صبح لیکن مزاج محمد رب دی رب شب داری دا رات جاگ جاگ کے عبادت کرن دا قربان جاوا جنہ ویلے معراج دی رات آئیے اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم قربان جاوا حضرت ام ہانی دے گھر آرام پہ فرمیدن اللہ دے قرآن دا منظر پیار کریں دا رات دا ٹائم حضور چادر پاک تان کراہی حضرت ام ہانی دے گھر دے اندر تشریف فرمائن 27 رجب دی رات جنہ ویلے تھائیے پہلی یاد فرمائے جبریلا جی مولا فرماون میرے محمد دی بارگاہ دے اندر جنت دی براق چنگن جنت دی پشاک گھنون جنت دا پانی مائے تسلیم گھنون مائے سلسبیل گھنون آب کوثر دے آب ریحان گھنون جنت تبکچا میکائیل کنال رلا 70,000 فرشتہ براق دے سجے ہوئے 70,000 فرشتہ دوچھے پاسے 70,000 فرشتہ براق دے پچھے پچھے میکائیل نقاب پکڑ والا ہوئے فرمایا جبریل تو نرام مہار پکڑ کراہی ون میرے محمد دی بارگاہ دے اندر میرے پاک محمد کو آگوے سونا لج پالا آج پس میں کائنات ساری رب سچائیے آج اللہ مکانہ دیتے تشریف فرما تھی رب تیرے نال کلام فرماونا چاہے رب العالمین تیرے نال گال ہی کرنا چاہے رب تیرا دیدار ہوئے رب تیرا دیدار کرے تو رب دا دیدار کر رب تیرا دی قسم چلا جبریل آیا واقعہ لمبائی
اشارہ دیا کرے گا توجہ نال سنوے سجانا اپنے پاک محمد دی عظمت سماعت فرما اپنے نبی دا شان سنوے سجانا رب کعبہ دی قسم جبریل جنت دی براق گھن کے آیا ہے میرے پاک محمد مکہ دی دھرتی دے آرام فرمائے قبلہ ملے غلام شبیر صاحب جڑے ویلے اساں اکھو سجدے دے اندر پہنچ دے ہیں ساری عبادت جناب تحلیل فقارت تے پہنچ ونجے جڑے ویلے اساں بھیکاری بن کے زمین جھکا کراہیں رب دی بارگاہ دے اندر سر سجود ہوندے ہیں تے ساری معراج بنے تے زبان تے ہوندے سبحان اللہ ربی العالی سبحان ربی العالی رب کعبہ دی قسم ساری معراج سبحان ربی العالی دے نال ہے آزرا سو محمد دے معراج دی ابتدا اللہ دے قرآن کو کر کرا جبریل میرے حبیب دی بارگاہ دے اندر آئے میرے محمد دے معراج دی ابتدا کہے انداز دے اندر بیٹھی دیئے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی سن دے ہاں ٹھرے اونچی بات رہا چھک کے بولو ذرا سبحان اللہ ساری معراج بلندی دی انتہا دا کلمہ توجہ کر ساری انتہا دا کلمہ ہے سبحان ربی العالی تے اپنے نبی دی عظمت سن نبی دی شان دی ابتدا دا جملہ ہے سبحان اللہ سبحان الذی اسرا اور سن سر سجدے چ رکھ کے تو میں یادو سبحان ربی العالی اور رب پاک ہے اور رب پاک ہے وہ بے نیاد ہو کے محمد دی عظمت جو خود فرمے دے سبحان اللہ اللہ تو صحیح اچھی بات نہ اور ذہن چ رکھا ہے نبی دی عظمت ہوتے بولنا یہ بھی خدا دی سننا بولے نے اچھی بات نہ میں تو کو پتہ چشتی بندہ ہاں تے محبت جملے چرچ کریں دا پیا رب کعبہ دی قسم مزاج بدلا عشق مصطفیٰ دے اندر بولنا خود خدا دی سننا اور قبلہ ملک صاحب توجہ کرنی ہے پیار دیکھو رب نے پیار کتنا کیتے جمیں سیانے آدن نا سیانے آدن کہ فلانا بندے نال تروٹ کے پیار کریں دے تروٹ کے پیار کریں دے تے رب تروٹن تو پا کے میرے کدے جملہ ہی کہنی میں رب دی عظمت کیا بولا رب کعبہ دی قسم بس اتنا آخدا کہ رب نے اتنا مصطفیٰ نال پیار کیتے کائنات جی ہو جا پیار کی تھائی نہ نہیں اللہ تصیب کی بازنا توجہ کرنی ہے کہ تھائی میرا رب مصطفیٰ دے چہرے کو دیکھ کے فرمے دے ودہا کہ تھائی رب مصطفیٰ دے ظلفہ کو دیکھ کے فرمے دے واللیل اذا سجا کہ تھائی میرے محمد دی سبولن تے رب قسم چاہ کے فرمے دے وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا کہ تھائی میرے محمد دے سینے مبارک کو دیکھ کے رب فرمے دے علم نشرا کہ تھائی میرے محمد دے مکہ کو دیکھ کے رب فرمے دے ید اللہ اور چیزر پورے وجود کو بلا رب تکے دار ہمیں مقدس ہستی کو محمد آکیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدر عظمت مصطفیٰ اچھی بات نال بول رہا سبحان اللہ یہ تقریر یا میں بہاول پور دے علاقے یا سرگودے تے جھانگ والے پاسے کر رہا تھا دیکھو میں کو داد کی میں دے تے تسا اپنے ہیوے پچائی میں دے اچھی بات نال کو سبحان اللہ میں کو بھاوے میں تو نہ علاقے دہاں لیکن یہ دیکھنے ذکر کڑے مصطفیٰ دا اچھی بات نال کو ذرا سبحان اللہ اور کچھ ایہوں جو بھی ہیں جنہیں اجا در سبحان اللہ نہیں آکھی
اور رب تھی کہ چپ نہیں رہا صدقے نہ منجا جڑا آ کے تھئی نہ لاوے اللہ تو سے اونچی آواز اور میں اکثر آدھا رہندا یہ چہرے پڑھے کرو چہرے کروں پتہ لگ دے کون ٹھر دے کون کتنی محبت کرے دے خدا دی عزت دی قسم کر کے آدھا چہرے کنے پہچان تھی دیئے اگر نبی دی عظمت سن کے نبی دا شان سن کے نبی دا مقام سن کے کہیں بندے دا چہرہ بارہاں لکار بلف بلن پہ ونجے سر سٹ ونجے تے پوتھا سجا بہوے سمجھ کی نہیں امت محمد دا پیمان دیکھے اگر نبی دی عظمت سن کے چہرے تے بہار